امی جی، پرانے وقتاں دی گل آ۔ ہاں جی۔ لوک نا پیدل سفر کردے ہوندے سی۔ ہاں جی، ہاں جی۔ اک بندہ نا پیدل سفر کر کے تے اپنے کتے رشتے داراں ول جا رہیا آ۔ ہاں جی۔ تے کوئی پیسے پوسے کسے دے دینے سیگے۔ ہاں جی۔ تے اوہ بینک آن لائن ٹرانزیکشناں تے اوس ٹائم ہوندیاں کوئی نہیں سی جی۔ ہاں جی، ہاں جی۔ اوہنے پیسے پائے اپنی جیب دے وچ، ہاں جی۔ بٹوئے دے وچ، ہاں جی۔ تے اک گٹھری بنھی، گٹھری دے وچ باقی سامان وی رکھیا تے اوہ لے کے تر پیا۔ تر پیا۔ اچھا، ہن تریا جاندا، تریا جاندا، پیدل سفر ہوندے سی، گڈیاں موٹراں ہوندیاں کوئی نہیں سیگیاں۔ ہاں جی، ہاں جی۔ رستے دے وچ نا اک جگہ تے دپہرا بہت زیادہ ہو گیا، ہاں جی۔ گرمی بہت زیادہ سی۔ ہاں جی۔ اوہنے اک درخت دیکھیا، گوڑھی چھاں، ٹھنڈی چھاں، بوہڑ دی چھاں سیگی، نلکا تھلے لگا سی۔ ہاں جی۔ اوہنے کہیا، چلو میں ایتھوں نا نلکے توں پانی پی لینا آں، ہاں جی، تے 2 منٹ آرام وی کر لینا آں۔ ہاں جی۔ فیر سفر کر لاں گا۔ ہاں جی۔ اوہ جدوں نا اوہنے نلکے تے پانی پیتا، ہاں۔ تے ٹھنڈی چھاں لگی، اوہنے کہیا، میں 2 کو منٹ نا ایتھے بہہ لواں، ساہ لے لواں، گرمی بہت سیگی۔ ہاں، ہاں۔ اوہ جدوں ساہ لین لگا، تھوڑا جیہا لما پیا تے اوہدی اکھ لگ گئی۔ اکھ لگ گئی، سکون ملیا۔ ہاں جی، سکون ملیا تے اوہدی اکھ لگ گئی۔ ہاں۔ اکھ لگ گئی تے کوئی آ گیا اوتھے چور۔ ہاں جی۔ اوہنے دیکھیا کہ اک بندہ ستا پیا تے نال ہی اوہدے نا گٹھڑی آ۔ ہاں جی۔ اوہنے کی کیتا، اوہ گٹھڑی چکی، ہاں جی۔ تے چک کے اوتھوں نکل گیا، چلا گیا۔ ہاں جی۔ ہن اوہ جیہڑا بندہ ستا پیا سی نا مسافر، کسے دے پیسے دین جان ڈیا سیگا۔ ہاں جی، ہاں جی۔ اوہدی اکھ کھلی، دیکھیا تے گٹھڑی کوئی نہ۔ کوئی نہ۔ اوہو، پریشان ہویا تے دیکھ کے تاں نوں کہندا، یا اللہ، تیریاں توں ہی جانے۔ یا اللہ، میں تیرے فیصلے تے راضی ہاں، ایہدے وچ وی کوئی نہ کوئی، یا اللہ، کوئی میری بہتری ہی ہوئے گی۔ تے اٹھیا، اٹھ کے اپنے کپڑے کپڑے جھاڑے تے واپس تر گیا۔ ہاں جی۔ واپس چلا گیا۔ ہاں جی۔ واپس چلا گیا تے لیکن جیہڑا چور سیگا نا، ہاں جی، اوہ اپنے جدوں گھر پہنچیا نا تے اوہنے گٹھڑی کھولی۔ ہاں جی۔ گٹھڑی کھولی تے اوہدے وچ کنے سارے پیسے۔ اچھا جی۔ اوس دور دے اوہ لکھاں روپئے سیگے۔ لکھاں روپئے۔ یعنی کہ اوہ امیر ہو سکدا سی۔ ہاں۔ فیر دیکھیا اوہنے کہ اک اوہدے وچ ایڈریس دی پرچی سیگی۔ اچھا جی۔ اوہدا پتہ لکھیا سی۔ پرانے زمانیاں دے وچ نا، جدوں لوکی سفر کردے ہوندے سی، اپنا پتہ، نام پتہ لکھ کے رکھ لیندے سی کہ اگر سانوں رستے چ کچھ ہوئے گا نا، ہاں جی۔ تے ساڈے گھر دے جیہڑے آ نا، اوہ مل جان گے، کوئی سانوں ساڈے گھر دیاں تک پہنچا دؤگا۔ پہنچا دؤگا۔ اچھا، ایداں ہی سی۔ ایداں ہی سی۔ اوہنے اک ہور پرچی کھول کے دیکھی نا، اتے کچھ لکھیا، اوہنے دبا دب اوسے طرح پرچی بند کیتی۔ ہاں جی۔ تے بند کر کے تے اوسے طرح دوبارہ گٹھڑی بنھی۔ اچھا جی۔ تے اوہ جیہڑا پتہ لکھیا سی نا اوس پرچی نوں، اوس نوں کھول لیا۔ دوسری پرچی جیہڑی سی نا پتے توں علاوہ، اوہنوں اوداں ہی بند کر لیا۔ اچھا جی۔ تے جیہڑی پتے والی سی اوہنوں ایداں کھول کے تے ہن پتہ کرن لگ گیا لوکاں توں کہ یار، آہ ایڈریس جیہڑا ہے نا، ہاں جی۔ ایہہ کتھے آ ایس بندے دا؟ ہاں جی۔ اوہنے دسیا، پچھدے پچھدے، سفر کردے کردے دیہاڑی دو دن لگے تے اوس بندے دے گھر پہنچ گیا۔ اچھا جی۔ جس بندے دا اوہنے سامان چوری کیتا سی ستے پئے دا۔ اچھا۔ اوہ چور جدوں اوس بندے دے، مسافر دے گھر پہنچیا تے جا کے دروازہ کھڑکایا۔ ہاں جی۔ اوہ بندہ باہر آیا۔ ہاں جی۔ بندہ باہر آیا، کہندا، ہاں جی بھائی جی، کی گل آ؟ کہندا، بھائی جان، آہ دیکھو، آہ تہاڈا ہی سامان آ۔ ہاں۔ اوہ بڑا خوش ہویا، اوہنے جدوں کھول کے دیکھیا، اوہدے وچ پیسے وی پورے، جو چیزاں سی ساریاں پوریاں۔ اوہنے کہیا، ہاں جی، میرا ہی آ بھائی جان، بہت شکریہ تہاڈا۔ ہاں جی، ہاں جی۔ تسی کوئی اللہ تعالیٰ دے نیک بندے لگدے او، آ جاؤ، تہانوں کوئی چاہ پانی پلائیے، تہانوں روٹی روٹی کھلائیے تے رات میرے کول رہوو۔ اچھا، اوس چور نے واپس پیسے دتے؟ چور نے واپس لے کے چلا گیا تے جدوں مسافر نے دیکھیا نا کہ ساریاں چیزاں واپس مل گئیاں تے اوہنوں نہیں سی پتہ ایہہ چور آ۔ ہاں جی۔ اوہ اوہدا شکریہ ادا کرن ڈیا کہ بھئی بڑی مہربانی، توں، ایہہ میرا تاں سامان چوری ہو گیا سیگا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کہندا، گل ایہہ آ کہ چوری ہو گیا سی، چوری کرنے والا وی میں ہی سی۔ چور اوہنوں، مسافر نوں کہندا، ہاں جی، توں مینوں روٹی پانی کھلا رہیا نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ جیہڑا تیرا سامان آ، میں ہی چوری کر کے لگیا۔ چور سیگا۔ اوہ کہندا کہ یار، توں چوری کر کے لگیا، اینے پیسے سیگے، تے توں واپس کرن کیوں آ گیا؟ ہاں جی۔ اوہنے کہیا، گل ایداں ہوئی کہ جدوں میں اپنے گھر گیا نا، ہاں جی۔ تے گٹھڑی کھول کے دیکھی، اینے پیسے، ہاں جی۔ میں بڑا خوش ہویا۔ ہاں، میں مالو مال ہو میں مالو مال ہو گیا۔ فیر جدوں میں اک پرچی کھول کے دیکھی، اوہدے وچ تیرا پتہ، نام پتہ، میں اوہ وی دیکھ لیا کہ ایس جگہ دا ایہہ بندہ۔ ہاں جی۔ اوہنے کہیا، تیسری جدوں میں پرچی کھول کے دیکھی نا، تے اوہدے اتے اک قرآن پاک دی آیت لکھی ہوئی سی۔ سبحان اللہ۔ اوس آیت دے تھلے لکھیا سیگا کہ اس آیت دی برکت دے نال تہاڈی کھوئی ہوئی چیز واپس مل جائے گی۔ واہ۔ اس آیت نوں تسی اپنے سامان دے وچ رکھ لو۔ سبحان اللہ۔ اور ایس آیت دا تسی ورد کریا کرو، اس آیت نوں تسی پڑھدے رہیا کرو۔ پڑھدے رہیا کرو۔ تے اوہنے کہیا، جدوں میں اس آیت نوں دیکھیا نا، ہاں۔ تے میرے دل نوں ایہہ ہویا کہ یار، ایس آیت دی برکت نال تھلے لکھیا کہ چیز گواچے گی نہیں تہاڈی، واپس مل جائے گی۔ ہاں جی۔ اج اگر میں ایہہ سامان تیرا واپس نہ دتا، نہ دتا۔ تے تیرا جیہڑا نا عقیدہ خراب ہو جانا سی، تیرا عقیدہ اس گل تے نہیں سی رہنا کہ نعوذ باللہ اس آیت دی برکت دے نال سامان واپس نہیں ملنا۔ ہاں جی، ہاں جی۔ توں اس توں بعد قرآن پاک تے یقین نہیں سی کرنا ہیگا۔ نہیں سی کرنا۔ ایہناں آیتاں مبارکہ تے یقین نہیں سی کرنا ہیگا۔ ہاں جی۔ میں مجبور ضرور ہاں، ہاں جی۔ میں چور ضرور ہاں، ہاں جی۔ میں گناہگار ضرور ہاں، ہاں۔ پر میں عقیدے دا چور نہیں ہیگا۔ ہاں جی۔ تے گل ایہہ آ دوستو، اپنے عقیدے تے قائم رہیا کرو، اور عقیدہ قائم رہ گیا نا۔ آیت دیکھ کے اوہ چور جیہڑا سی، اوہ وی مومن۔ اوہ وی مومن ہو گیا۔ تے اسیں اج کل مسجداں چوں وی چوریاں کردے آں۔ ہاں جی۔ اسیں دو نمبریاں کردے آں، غریباں دا حق وی ماردے آں، غریباں دے ناں تے ڈونیشناں وی لیندے آں، ہاں جی، ہاں جی۔ پیسے وی لیندے، مسجداں دے نام تے وی پیسے کھاندے آں۔ ہاں جی، ہاں جی۔ لیکن اللہ تعالیٰ توں ڈردے نہیں۔ اوہ چور سیگا لیکن عقیدے دا چور نہیں سی۔ اللہ تعالیٰ ساریاں نوں، ساڈے بھین بھراواں نوں عقیدے تے قائم رہن دی توفیق عطا فرمائے۔ ہاں جی۔ اگر ساڈی ویڈیو چنگی لگی آ تے اس طرح دیاں مزید ویڈیو دیکھن واسطے سانوں فالو ضرور کریو اور ایہہ ویڈیو نوں اپنے رشتے داراں تک، دوستاں تک اور بچیاں تک لازمی شیئر کریو۔ ہاں جی۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔